الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين صدق الله مولانا العلي العظيم نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ونبيه ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا
میں صدقے خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اکلاں نو غیران کیتا میں صدقے خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اکلاں نو غیران کیتا میں صدقے خلیل اللہ تیری ادا تو میں صدقے خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اکلاں نو حیران کیتا تیرے عشق نے لا کے اگاں چھاڑا سی بلدی چیخانہ گلستان کیتا تیرے عشق نے لا کے اگاں چھاڑا سی بلدی چیخانہ گلستان کیتا اے ٹبر ای پیکر اے سپرا رضادہ ذرا شان ویکھو ذبیح خدا دا اے ٹبر ای سارا پیکر اے سپرا رضادہ ذرا شان ویکھو ذبیح خدا دا چھری ہیٹھ گردن جھکائی سی جس دم چھری ہیٹھ گردن جھکائی سی جس دم شروع ایک انوکھا سی عنوان کیتا خلیل اللہ میں تیری ادا تو صدقے تیرے عشق اکلاں نو غیران کیتا سلام کھمائی سلام کھساسا مائی غاجران جیتا لال غور نو قربان چلیا سلام کھساسا مائی غاجران جیتا لال غور نو قربان چلیا نہ ڈولی نہ لرزی نہ تڑفی نہ کمبی بڑا چارہ اپنا سی شیطان کیتا نہ ڈولی نہ کمبی نہ تڑفی نہ لرزی بڑا چارہ اپنا سی شیطان کیتا میں صدقے خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اکلاں نو غیران کیتا تیرے عشق نے لا کے اگاں چھاڑا سی بلدی چیخانہ گلستان کیتا اللہ تعالیٰ دی حمد اور صلاۃ و بعد نبی مکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم و بنی آدم احمد مجتبی امام الانبیاء فخر الانبیاء جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثناء آپ دی آلی اور بلند بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد
ناظرین و سامعین و حاضرین، پچھلے جمعہ جد الانبیاء، شجر الانبیاء، ابو الانبیاء، بت شکن بابا مصطفیٰ حضرت جناب خلیل خدا ابراہیم علیہ السلام آپ دے متعلق چند گزارشات پیش کرنے دی سعادت حاصل ہوئی، جتھے جناب دے نال میں وعدہ کیتا سی کہ اتھوں گل شروع ہوئے گی، انشاءاللہ اتھوں ہی گل شروع ہون لگی ہے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ زبان دے اتے کلمات الحق جاری و ساری فرمائے اور حق دے اتے ڈٹ کے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی قدر، قوم دے نال پہلی گفتگو جناب نے پچھلے جمعے سماعت فرمائی۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا انی وجہت وجہ للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ او میری قوم، میں نہ ستاریاں دی پوجا کرنا، نہ میں چاند دی عبادت کرنا، تے نہ ہی میں سورج نو معبود سمجھنا۔ انہوں نے آکھیا کہ اسی جنوں رب مننے ہاں، جیڑا جنوں رب تسلیم کردہ ہے او دے وال رخ کردہ ہے۔ اے ابراہیم تو کدے وال رخ کرنا ہے؟ اللہ دا قرآن پیش کرا، سبحان اللہ اچھی۔ اللہ دے خلیل علیہ السلام نے فرمایا میں جی دی طرف اپنا رخ کرنا، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ آپ نے فرمایا میں اللہ نو مننا، اللہ دی عبادت کرنا، میں کوئی مشرکہ وچوں نہیں، میں توحید پرستا، میں اللہ دی عبادت کرن والا، میں اللہ تعالیٰ دی توحید نو منن والا، میں اللہ نو معبود بننا وا۔ چنانچہ لوگاں نے جا کے آزر نو دسیا، آپ دے چچا نو جا کے خبر دیتی، لوگاں نے آکھے آزر اللہ نے تینوں بھتیجا دیتا ہے، تینوں پتی کوئی نہیں۔ چنانچہ آزر نے آکھا مینوں بڑا چاہ چڑھیا کہ اللہ کے میرے گھر بھتیجا آ گیا، مینوں میرے ویر تاریخ نے دسی ہی نہیں۔ جدو آزر نو پتہ چلیا ابراہیم نال ملاقات واسطے ابراہیم دے کول آیا، آکے پہلی واری زیارت کی تھی، ابراہیم دا متھا چومن لگا، متھا چوم کے سینے نال لا کے آکھن لگا میرا بھتیجا کتنا پیارا، میرا بھتیجا اتنا سینو جمیل، جی میں شکل وچ سونا لگدا ہے، میں یقین رکھنا وا ایویں عقل وچ بھی سونا ہی آوے گا۔ جی میں شکل حسین ہے ایویں ایدی عقل بھی حسین ہوے گی۔ کی مطلب اے شکیل بڑا ہے، عقیل بھی ضرور ہوے گا، سونا بڑا ہے، انہوں عقل بھی بڑی دیتی گئی ہوے گی۔ چنانچہ ابراہیم علیہ السلام نو پکڑیا، اپنے پنڈ دے کوسا پنڈ دی بستی دے جڑا اونا دی بستی دا مندر، بستی دا جڑا اونا دا بت خانہ، اس بت خانے وچ لے کے چلا گیا۔ حضرت جناب ابراہیم علیہ السلام نو ویکھ کے قوم بھی انہاں دے پیچھے آ گئی، آزر دے استقبال واسطے قوم آئی، ابراہیم دے نال ملاقات واسطے قوم آئی۔ جدو بت خانے پہنچے، بت خانے پہنچ کے حضرت جناب ابراہیم نے بتاں نو ویکھ کے فرمایا چاچا اے بت کی کر دیں، اتنے سارے تساں بت رکھے نے، ایک وڈا بت تساں رکھیا، باقی چھوٹے چھوٹے بت بنا کے رکھے نے۔ چچا آزر
بول کے آکھن لگا بیٹے اے بت ساڈی مدد کردے نے، اے بت ساڈے رب نے، اے بت ساڈے خدا نے، اسی انہاں دی عبادت کرنے ہاں۔ اے ساڈا ایسا بت ہے جڑا ساڈیاں گلاں سندا ہے، اے ایسا بت ہے جڑا بارش دیندا ہے، اے ایسا بت ہے جدوں کپڑے نہ ہون سانوں کپڑے مہیا کردا ہے، اے ایسا بت ہے اگر ساڈے کول خوراک نہ ہوے اسی اتھے آ کے ترلا مارنے سانوں خوراک ملدی ہے۔ اے ایسا بت ہے ساڈی اگر شادیاں نہ ہوندیاں ہون اسی ایدیاں منتاں کرنے اے ساڈیاں شادیاں کردا ہے۔ اللہ دی خلیل علیہ السلام نے ہن چچا آزر نو جیڑا جواب دیتا، سونے دی پان دے نال خانے کعبے دی دیوار دے تے لکھن دے قابل نے۔ اللہ دے خلیل نے فرمایا یا آپ نے فرمایا اے میرے ابا جان، اللہ تعالیٰ نے قرآن اندر فرمایا کہ ابراہیم نے کیویں آزر دے نال گل کیتی، اذ قال ابراہیم لابیہ آزر اتتخذ اصناما آلہۃ۔ آپ نے فرمایا چاچا تو انہاں بتاں دی پوجا کرنا ہے، اے دے کولوں تو مدد منگنا ہے، اس بت دے کولوں تو کپڑے منگنا ہے، اس بت دے کولوں زندگی لمبی منگنا ہے۔ آپ نے فرمایا انی اراک وقومک فی ضلال مبین۔ فرمایا چاچا تو بھی گمراہ ہے، تیری ساری قوم بھی گمراہ ہے، تو خود بھی گمراہ تھے تیری قوم بھی بولی ہے، تو آپ بھی گمراہ تھے تیری قوم بھی گمراہ۔ جدو آپ نے فرمایا نا انکا انی اراکا وقومکا فی ضلال مبین، میں وینا پیا کہ تو خود بھی گمراہ ہے تو تیری قوم بھی گمراہ۔ چچا پہلے تے سی نا نارمل، ابراہیم دا جواب سن کے وہ نکن چکے، آکھن لگا ابراہیم اے تو کیویں دی گل پہ کرنا ہے؟ آپ نے فرمایا چچا میں جڑی گل کر رہا ہوں ٹھیک ہے۔ آکھن لگا ابراہیم اے دا مطلب ہے جڑی قوم میں جا کے گل کی تھی وہ ٹھیک ہے؟ میری قوم نے میں جا کے دسیا ہے کہ ابراہیم کسی ہور رب نو مندا ہے۔ ابراہیم تو کیڑے رب نو مننا ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا کہ کیڑے رب نو مننا چاہیے؟ وہ سکھا مننا چاہیے اے بت نو اینو من اینو من اینو من ایناں نو مننا چاہیے؟ آپ نے فرمایا نہیں، ایناں نو نہیں مننا چاہیے، صرف اونوں مننا چاہیے۔ آزر آکھن لگا کیڑے رب دی گل کرنا ہے؟ آپ نے فرمایا آپ مکانا خالی استی، کوئی مکان نہ خالی، ہر ویلے ہر چیز محمد رکھدا نت سنبھالی، حکم ہوتے پھر ککھ نہ ہلدا، واہ قدرت دا او والی، جیا جون نگاہ دی اندر ہر پتھر ہر ڈالی۔ آپ نے فرمایا میرا رب ہوے جڑا ہے تے مکان تو بغیر، مگر ہر مکان دی اندر موجود، ہر جگہ دی اتے موجود، میں اس رب دی عبادت کرنا۔ ادھر جناب والا آزر جواب دین لگا، کھن لگا ابراہیم میری گل سن۔ قوم دے لوگ اگے آ گئے، قوم آکھن لگی ابراہیم اے بت ساڈا وڈا، اسی ایدی بڑی عزت کردے، اے ساڈا اکبر، اے ساڈے وچوں وڈیرا، ساڈے وچوں عزت دے لائق۔ ابراہیم ڈر انہاں بتاں دے غضب تو
اینا بتاں دے کاغر تو بچ ایسا نہ ہوئے کہ تینوں بتاں دی مار پہ جائے ایسا نہ ہوئے کہ تینوں بتاں دا غضب تباہ و برباد کر دے وے اللہ دے نبی حضرت ابراہیم نے فرمایا آتو حاجونی فی اللہ وقد ہدان تسی مینوں دیو کہ میں بتاں دی مار تو بچاں بتاں دے قہر تو بچاں بتاں دے غضب تو مینوں ڈران دیو جبکہ میں تونوں مشورہ دیواں گا بتاں دے قہر تو نہ ڈرو اللہ دے قہر تو بچو اللہ دے غضب تو بچو اللہ دے عذاب تو بچو ایک بندہ آکھن لگا ابراہیم تیرے تے ہونے مار وجن والی ہے تیرے تے ہونے غضب اترن والا آپ نے فرمایا ولا اخاف ما تشرکون بی او تسی جنہ دی پوجا کر دے ہو اے بتاں تو تسی ڈرو مینوں ڈرن دی کوئی لوڑ نہیں میں اینا گلنا تو نہیں ڈردا ارادے جن کے پختہ ہوں نظر جن کی خدا پر ہو ارادے جن کے پختہ ہوں نظر جن کی خدا پر ہو تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں ایک باری پھر محبت نال پڑھ لو اگر پڑھنا چاہتے ہو ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو ارادے جن کے پختہ ہو نظر جن کی ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے تلا تم خیز موجوں سے وہ گھبرایا اللہ دے خلیل علیہ السلام نے فرمایا اگر میرے رب نے میرے کھاتے دے اندر نقصان لے کے آیا ہوئے پھر میں کچھ نہیں کہہ سکتا لیکن میرا رب جان دے میں او دے واسطے سارا کام پیا کرنا وا افلا تتذکرون تانوں کوئی بندہ وصیت کرے دے تسی وصیت سنن واسطے تیاری نہیں کیا تسی وصیت نصیحت قبول کرن والے لوگ نہیں آپ نے فرمایا میں تانوں نصیحت وصیت پہ کرنا بے تسی انہاں بتاں تو نہ ڈرو تانوں تے او دے تو ڈرنا چاہیے جنہیں تانوں پیدا کیتا ہے اور نہ کہ ابراہیم تینوں ڈرنا چاہیے اے بتاں دی پوجا کر بچ جائے گا انہاں دے غضب تو آپ نے فرمایا اللہ تعالیٰ نے نہ تے تانوں کوئی ایسی سند یا پیغام بھیجے بے تسی میرے تو علاوہ بتاں دی پوجا کر لو انہیں تانوں کوئی اجازت نامہ نہیں بھیجیا انہیں انبیاء نو دنیا دوتے مبعوث صرف اس واسطے ہی کیتا ہے کہ بتاں دی پوجا چھڑ دیو تے صرف میری ہی عبادت کرو تے میں تو انہوں حقیقی تبلیغ پہ کرنا تسی مینوں آتے ہو میں ڈرائیں نہ بتاں تو اور میں اے دسو اللہ دا حکم تسی نہیں من دے پہ او دے ہاں تسی شریک ٹھہران دے ہو پہ
تانوں ڈرنا چاہیے یا مینوں ڈرنا چاہیے؟ ایسا نہ ہوئے کہ اے بت ایک دن تانوں ہی نقصان پہنچان، یعنی بروز قیامت اے بت الٹا تانوں نقصان پہنچان کے مینوں انہاں نقصان دینا نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر چلے آئے انہی گل کر کے، وقت گزرتا رہا، ایک مرتبہ آپ دا پھر گزر صنم قدا دی طرفوں ہویا، بت خانے دے کولوں۔ آپ نے ویکھیا کہ لوگ طرح طرح دے کھانے انہاں دے سامنے رکھ کے نا دو زانو ہو کے بیٹھے نے۔ آپ نے فرمایا او میرے چچا، او میری قوم، تسی کندی عبادت وچ ایتھے بیٹھے ہو؟ آکھن لگے نعبد اصناما فنظل لها عاکفین۔ ابراہیم اسی انہاں بتاں دی پوجا کرنے ہاں تے انہاں بتاں دے سامنے اسی اعتکاف بیٹھے ہیں، جم کے بیٹھے ہیں بتاں واسطے، عاکفین اعتکاف کر کے بیٹھے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام مسکرائے، آپ نے فرمایا حل یسمعونکم اذ تدعون، جدو تسی انہوں آواز مارو تے اے تواڈی آواز نو سن دے نے، او ینفعونکم او یضرون، توانو اے بت کوئی فائدہ یا نقصان دین دے نے؟ اگو بنا سوار کیا کھن لگے بل وجدنا آباءنا کذالک یفعلون۔ آکھن لگے جی اسی تے اونجی پہ کرنے جی میں ساڑھے پیو دادے کر دے رہے، اسی تے پیو دادے نو ہنجی ویکھے ہے بے او انہ دے سامنے بین دے سامنے تیسا بھی ان دے سامنے بین ہے۔ اللہ دے خلیل دا انہوں جواب سنو، ایک باری بولیے سبحان اللہ۔ اللہ دے خلیل نے فرمایا افرأیتم ما کنتم تعبدون، کیا کدی تساں حقیقت جانن دی کوشش کیتی ہے کہ تسی کیڑے بے جان بتاں دی پوجا پہ کر دیو، عبادت پہ کر دیو؟ وَأَنْتُمْ وَآبَاؤُكُمُ الْأَقْدَمُونَ، نہ تساں کدی حقیقت جانن دی کوشش کیتی تے نہ تواڈے باپ دادا نے کوشش کیتی۔ اور نہ کہ ابراہیم تیرے نزدیک پھر اے دا مطلب ہے اسی بھی غلط ہاں تو ساڑھے پیو دادے بھی غلط نے؟ آپ نے فرمایا غلط ہی ہو، ایک تسی ہتھاں نال بنا دے ہو پے اے دے خالق تسی ہو، ہتھاں نال بنا دے ہو پے اے نہ دے صانع تسی ہو، اے نہ بنا دے تسی آپ ہو اپنے ہتھاں دے نال، ہٹ کے پھر آندے بھی اے ساڑھے خالق نے، حالانکہ تسی خالق ہو۔ بتاں نو بنان والے تراشن خراشن والے تسی آپ ہو، ہٹ کے عبادت بھی انہاں دی کر دیو، مرو انہاں نو چھڈو، انہاں دی عبادت نہ کرو جنہاں نو تسی آپ پہ بنا دیو، او دی عبادت کرو جنہیں تانوں بھی بنایا، جنہیں مینوں بھی بنایا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی برادری نو انج کر کے سمجھان دی کوشش کی تھی، اللہ زی خلقنی فہو یہدین، او دی عبادت کرو جن نے مینوں پیدا کیتا، پیدا کرن تو بعد جس نے مینوں ہدایت عطا کیتی، واللذی یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین، واللذی یمتنی ثم یحیین۔ فرمایا او دی عبادت کریے جنہوں سانو پیدا کیتا ہے، جس نے سانو تخلیق فرمایا، جیدے ہاتھ وچ ہدایت ہے، جیڑا سانو کھان واسطے دیندا ہے، جیڑا سانو پیون واسطے عطا کردا ہے، جدوں اسی بیمار ہوئیے تے شفا عطا کردا ہے۔ او میں تے او دی پوجا کراں گا جنہیں مینوں پیدا کیتا ہے، جیڑا مینوں موت بھی دے گا، پھر مرن تو بعد کئی ہزاراں سالاں تو بعد میدان معاشر دی اندر دوبارہ زندہ بھی کرے گا۔ میں دیو دی عبادت کراں گا، وہی خالق
ہے دل کا اور دل کے نیک ارادوں کا وہی خالق ہے دل کا اور دل کے نیک ارادوں کا وہی خالق ہے دل کا اور دل کے نیک ارادوں کا وہی مالک ہمارا اور ہمارے باپ دادوں کا وہی خالق ہمارا اور ہمارے باپ ایک باری تسی بھی مل کے پڑھ دو وہی مالک ہمارا اور ہمارے باپ دادوں کا وہی مالک ہمارا اور ہمارے باپ اسی کے نور سے پر نور ہے شمس و قمر تالے اسی کے نور سے پر نور ہے شمس و قمر تارے وہی ثابت ہے جس کے گرد پھرتے ہیں یہ سیارے وہی کائنات کا اور اس کی مخلوقات کا خالق نباتات و جمادات و حیوانات کا خالق آپ نے فرمایا میں حیوانات اور جمادات دے خالق نو مننا وا جن نے کل کائنات نو سجایا جن نے اس رنگ و بو دی دنیا نو سجایا دنیا آب و گل دیتے جن نے اپنے نبیوں نو بھیجیا تاکہ او دی توحید دا ڈنکا بجایا جائے لوگوں میں تو نو سیدھے راہ لایا وا اللہ دی توحید دا اقرار کرواون آیا وا ادھر جناب والا جدوں حضرت ابراہیم علیہ السلام نے اپنی برادری دے نالے گلاں کیتیاں اپنے چچا نو سمجھان دی کوشش کی تھی چچا آکھن لگا ابراہیم میں تے تینوں بڑا سیانا سمجھدا سا ابراہیم میں تینوں بڑا عقل مند سمجھنا وا آج بھی میں تینوں عقل مند جاننا وا آج بھی میں تینوں بڑا سیانا سمجھنا ابراہیم تیرا والد تاریخ فات ہو گیا ہن میں تیرا چچا بھی ہاں تیرے باپ دے قائم مقام بھی ہاں ابراہیم بت خانے آ جا میرا ایمان دے میرا یقین ہے کہ تو جس پتھر نو ہاتھ لاویں گا او پتھر بھی بت بن جان گے میں بڑے سونے بت بنانا مگر جنہ بتاں نو تو بنائے گا ابراہیم اونا بتاں دی مزید عزت ہوئے گی اونا بتاں دے مول بھی زیادہ ہونے گے اونا بتاں دی قدر دی قیمت بھی زیادہ ہوئے گی ابراہیم تو بت بنایا کر انہا بتاں دی مخالفت نہ کریا کر ابراہیم علیہ السلام نے فرمایا چاچا میں بت بنا دے نہیں سکتا جی آنکھیں میں تیرے بتاں نو بیچاں گا تیرے بتاں نو میں مارکیٹ وچ لے جاواں گا تیرے بتاں دی مارکیٹنگ کراں گا چچا بڑا خوش ہویا آکھن لگا ابراہیم میرے سینے نال لگ جا ابراہیم دا متھا تے منہ چوم کے سینے نال لا کے آکھن لگا ابراہیم انہاں بتاں دی جا کے باہر تعریف کری لوکاں نو آکھے لاکو اے بت بڑے سونے نے اے لے کے میں آیا مگر بنایا آزر نے میں اے آزر دے اتھا دے بنے ہوئے بت نے ابراہیم نے فرمایا چاچا میں انج دے تیرے بتاں دی مارکیٹنگ کراں گا میں انج دی تیرے بتاں دی میں باہر جا کے تعریف کراں گا کہ تو یاد رکھے گا
चाचा आखन लगा इब्राहिम है बुत ले जा 10-12 बुत नाल एक खादम नौकर दे दिता चुकन वास्ते। हुण नौकर ने खादम ने बुत चुके ने ते इब्राहिम हुण मार्केटिंग करदे ने पे बाजार विच आ गए गलियां विच फिरदे ने पे फरमाते ने लोको बुत ले लो। लोकां ने कन चुके अज ये नवा वेचण वाला कौन आ गया ये कौन है बुत वेचण वाला फेरी करन वाला। इब्राहिम ने आख्या जी बुत ले लो। लोकां ने जदों वेख्या आपने फरमाया लोको इन्हां बुत्तां दी शान भी मेरे कोलों सुनो। लोकां ने होर कन चुके आपने फरमाया इन्हां दी शान है वे ना ए सुनदे ने ना ए बोलदे ने ना ए किसे नाल गुफ्तगू दा मलका रखदे ने ताकत रखदे ने इन्हू को कलाम कर ही नहीं सकते ना किसे नू नफा दे सकते ने ना किसे नू नुकसान दे सकते ने। लोकी बड़े हैरान दूजे पिंड गए। दूजे पिंड जदों पहुंचे उत्थे भी इहो हौका हाकरी इहो ऐलान किया लोको ले लो किसे नू नफा नुकसान नहीं जे देंदे ले लो। हकीकत वे इब्राहिम लोकां नू दसना चाहते ने ये बुत फायदा नहीं देंदे ये मखलूक है ये मट्टी है पत्थर या लकड़ है। आओ अल्लाह दी इबादत करिए अल्लाह दी तौहीद दा प्रचार करना चाहते ने। लेकिन जिन्हों मेरा रब हिदायत देवे हिदायत उन्हों मिलती है। एक रवायत च पढ़िया है कि हज़रत इब्राहिम इंजी ऐलान पे करते हैं कि बुत ले लो। अगों फिर जो कुछ फरमाते सन भी किसी को फायदा नुकसान ना सुनते ने ना गिनते ने ना जवाब देंदे ने इंज दी उन्हां दी बदखोई पे करते ने। एक माई उन्हें उतों खिड़की खोली आखन लगे वे तो कौन है जेड़ा बुत्तां नू इंज जलील पिया करना है अज तक इंज किसे जलील कीता ही नहीं। इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया अम्मा परेशान क्यों होनी है मैं आज़र दा भतीजा आज़र दा बेटा मां। वो आखन लगी तेरा नाम की है आपने फरमाया मेरा नाम इब्राहिम है। आखन लगी चंगा है फिर इंज बुत विक गए तू वेच ले ते बुत विक गए कर्मा वालिया इंज ना बोल आख ए बुत ऐसे ने कपड़े ना होवन ते कपड़े भी देंदे ने जुत्ती ना होवे जुत्ती भी देंदे ने पानी ना होवे पानी रोटी ना होवे तो रोटी देंदे ने इंज दी तारीफ कर। अल्लाह दे नबी खलील इस्लाम ने फरमाया अम्मा मैं इन्हां दी किवें झूठी तारीफ करा मैं इन्हां नूं किवें इन्हां दी तारीफ बयान करा मैं किवें इन्हां दी तारीफ बयान करा मैं इन्हां नूं किवें मन्ना जेड़े ना कुछ दे सकदे ने ना नफा ना नुकसान। माई आखन लगी इब्राहिम क्या तेरा इन्हां बुत्तां ते एतकाद कोई नहीं। आपने फरमाया अम्मा बिल्कुल मेरा एतकाद कोई नहीं अम्मा सानू ओदी पूजा करनी चाहिदी है जेड़ा हकीकी मानिया दे अंदर साडी इबादत करे। असी जिदी पूजा करिए साड़ी मदद भी करे जेड़ा साड़ी मदद करे असी ओदी इबादत करिए हक बनदा है असी ओदी इबादत करिए जेड़ा साड़ी मदद करे ते जेड़ा साड़ी मदद करे असी ओदी इबादत भी करिए। अम्मा ना ये साड़ी मदद कर सकते ने ना सानू नफा दे सकते ने ना नुकसान दे सकते ने। अम्मा जेड़े ना नफा देंदे ने ना नुकसान देंदे ने हुण उन्हां दी मैं किवें इबादत करा। माई बोल के आखन लगी इब्राहिम वे तो किनू मनना है किदी तरफ तेरा इशारा है। गोया इब्राहिम ने फरमाया मैं उस रब दी इबादत दी तरफ तेनू माइल ते कायल करना चाहना। कुदरत थी जिस बाग बनाए
संसार तमामी रंग बरंगे बूटे लाए कुछ खासी कुछ आमी कुदरत थी जैसे संसार तमामी रंग बरंगे बूटे लाए कुछ खासी कुछ आमी माई आखन लगी इब्राहिम गल तेरी ठीक है जिदी तू पूजा करना है मैनू भी ओदे बारे दस इब्राहिम अलैहिस्सलाम ने उलूहियत खुदा बयान की थी अल्लाह दी तौहीद बयान की थी जदों इब्राहिम अलैहिस्सलाम ने बुत्तां दी रज के तजलील की थी अल्लाह दी तहमीद की थी गिर के कदमों पर वो कुर्बान हो गई पढ़ लिया कलमा मुसलमान हो अल्लाह दे खलील दी सहाबिया बन गई अल्लाह दे खलील दे हाथ ते उन्हें बैत की थी हुण जिवें जिवें माई ला इलाहा इल्लल्लाह दी ज़रब लगांदी है माई दा दिल रोशन हुंदा है माई दा सीना रोशन हुंदा है सुल्ताने बागु सुल्तान आरिफीन आ फरमाते ने अल्फी अल्लाह चंबे दी बूटी मेरे मन विच मुर्शिद ला इस बात दा पानी मिलिया हर रगे जाई अंदर बूटी मुश्क बजाया जा जीवे मुर्शिद का मिलबा हो जय बूटी लाई सारे मिलके पांच तन वारी पांच तन दे नाम ते पांच वारी उची बोलो जीवे मुर्शिद का मिलबा हो जीवे मुर्शिद का हो जीवे मुर्शिद जीवे जीवे मुर्शिद मैं थोड़े थे अंदरू राजी हाँ मगर थोड़ा जा नौजवान टिल ला के बोलो मैं एक एक नौजवान को बड़े अच्छे तरीके नाल देखने लगा सारे मिलके बोलो जीवे मुर्शिद जीवे नुक्कर नौजवाना दी नुक्कर बाबियां दी जरा वेखो बाबियां वल ते ध्यान लाओ मिल के पढ़ो जीवे मुर्शिद बाहु जीवे
सुभान अल्लाह। या रसूल अल्लाह दे नबी हजरत जनाब इब्राहिम ने हर चंद कोशिश की थी कि मेरी कौम मन जाए, किसी तरीके मेरी कौम नू समझ आ जाए। वल्लाहु यहदी मन यशा, अल्लाह जिन्हों चाहे उन्हें हिदायत मुकद्दर होती, लेकिन चाहते के बंदे मुसलमान होए। एक मरतबा दा जिक्र है कि इब्राहिम अलैहिस्सलाम चचा ने मिलने वास्ते बुत खाने तशरीफ लेके गए ते जाके फरमाते ने इज़ क़ाल लि अबीहि व क़ौमिहि मा हाज़िहि तमासील अल्लती अंतुम लहा आकिफून। ओ मेरी कौम, मेरे चचा, क्यों तुसी इन्हां तमसीलां दे अगे आके बह रहे हो ते इन्हां दी इबादत पे कर दियो, इन्हां मूर्तां दे अगे बह रहे हो, छड्डो मूर्तां नूं। उन्हें कहा इब्राहिम बस वजदना आबाअना लहा आबिदीन, असी बाप दादा नूं इनदे आबद वेख्या, इबादत करदियां वेख्या। आपने फरमाया लक़द कुंतुम अंतुम व आबाउकुम फी दलालिम मुबीन, तुसी भी गुमराह ते तुहाडे प्यो दादे भी गुमराह। आखण लगे इब्राहिम सिर्फ तू ही है जिहड़ा हिदायत लेके आए, या तू सिर्फ साडे सामने तमाशा घर बन के सानू बस समझाते ही रहना। आपने फरमाया बर रब्बुकुम रब्बुस समावाति वल अर्द अल्लज़ी फतरहुन्ना, तुहाडा रब, मैं तुहानू समझाना ये चाहना कि तुहाडा रब ओ वे जिन्ने जमीनों आसमान नू पैदा फरमाया है, ते मैं ते सिर्फ ड्यूटी है मेरी व अना ज़ालिकुम मिनश शाहिदीन, मैं ते तुहाडा गवाह बनना चाहना। जे तुसी ओदी तौहीद दे इकरार कर गए, तौहीद नू मन गए, ईमान ले आंदा, ते फिर मैं तुहाडा गवाह बनागा कि या अल्लाह इन्हां मेरे सामने तेरी तौहीद नू मने है, ते जे तुसी ना मने तां भी मैं गवाह ते हां, मैं तो सिर्फ गवाह दी हैसियत हां। एक बारी आपने फरमाया ए जिहड़े तुसी बहुत हत्थां नाल बनाए ने, इन्हां नू तुसी पूजदे हो पे, इन्हां दी इन्नी इबादत पे करदे हो जिन्हां नू हत्थां नाल बनाया जे, ते मैं तुहानू कई बार आख्या है भी तुसी ओनू मनो जिन्हें तुहानू बनाया। फमा ज़न्नुकुम बिरब्बिल आलमीन, जेड़ा जहाना दा रब है, सारी मखलूकात दा रब है, तुहाडा ओदे बारे की ख्याल है? उन्हें कहा इब्राहिम जो मर्जी कर, असा नहीं मनना। असल गल है खत्म अल्लाह वाला कुलूबिहिम वाला समइहिम, अल्लाह ताला ने उन्हां दे खाते विच हिदायत रखी नहीं सी, वरना इब्राहिम अलैहिस्सलाम ने कोई तबलीग घट नहीं की थी। हर हीले, हर बहाने, हर तरीके नाल, हर जिहत और हर पहलू दे नाल आपने समझाने की कोशिश की थी। हुण एक हरबा जिहड़ा निक्के होंदियां भी पढ़ते रहे हैं, ते कुरान मजीद विच अल्लाह ताला ने बड़ी डिटेल नाल बयान किया, वो सुनो। एक मरतबा कौम दे कोल गए, उन्होंने आख्या भी अल्लाह की इबादत करो, बुतां नू छड्डो। हर नबी ने तकरीबन इस गल की आके दावत दी है, तकरीबन हर नबी नू एक काम करना पिया। अक्सरियत उम्मतां जिहड़ियां सन वो दीगर अशिया की इबादत करन लग पैंदियां सन, ते अल्लाह ताला उन्हां दे दरम्यान एक नबी मबूस फरमा छड़दा सी। सारे नबियां दी मेहनत ज्यादा इस गल दे उत्ते रही कि तुसी तौहीद
دے اتے مکمل ایمان لیا اور بتاں دی ہر نبی نے مخالفت کی تھی. ابراہیم علیہ السلام آپ نے بتاں دی جی میں مخالفت کی تھی تو اسی سن دے ہو پہ. ایک مرتبہ بت خانے کھڑے سن, ویکھیا بھی لوگ اور سامنے کھانے مختلف قسم دے رکھ کے عبادت پہ کرن. یہ کہہ لو کھیراں پھرنیاں کسٹرڈ وغیرہ وغیرہ رکھے. ابراہیم علیہ السلام نے انہوں نے کہا بھی چھڑو انہاں دی عبادت اللہ دی کرو. انہوں نے کہا ابراہیم آج ساڑی عید دا دن ہے, ساڑا آج تہوار ہے, تے توں انج کر آج اس گل ٹھپی ران دے, تے توں انج کر توں ہی آج ساڑے نال رل جا بھی کلا کدے توں ایتھے پنڈ وچ رہے گا. پنڈو باہر ایک میلہ ہے, چل رل کے چلیے. اللہ فرماتا ہے فَنَاظَرَ نَاظِرَةً فِي النُّجُومِ. ابراہیم نے انج کر کے آسمانہ وال منہ کیتا ستاریاں, تے جڑا انج منہ کر لیندا سی نا وہ پھر سمجھدے سن بھی یہ ذہنی طور تے ٹھیک نہیں, یہ بندہ اندرونی طور تے بیمار ہے. تے نال ہی آپ نے منہ انج کر کے فرما چھڑیا انی سقیم, یار تسی جاؤ میں تواڈے بارے بیمار ہاں, تواڈا غم جڑا ہے وہ مینوں کھا گیا, میں بیمار ہاں. انہاں کہا چلو جے نہیں جانا جے تو بیمار ہے تے نہ جا. انہاں جی میں کنڈ وڑائی. اللہ فرماتا ہے کہ ابراہیم نے فوراً دل وچ آکھیا تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین. بچو ایک باری تسی اتھو دفع ہوو تے صحیح, انہاں بتاں دا میں سوت لینا, میں کر لینا بتاں دا علاج, تسی اتھو نکلو تے صحیح. جدو وہ ٹر گئے فراغ الى آلہتہم. ہن ابراہیم خاموشی دے نال بتاں دے کول آئے تے آ کے فرماتے نے الا تاکلون, او مر جو تواڈے سامنے اینے بہترین کھانے پے نے, کھاندے کیوں نہیں؟ ما لکم لا تنتقون, او مرو تو انو ہویا کہ یہ تسی کو بول دی نہیں پہ, گل دا جواب ہی نہیں دیندے پہ. ہن او پتھر دے بڑے بت کی بولن تے کی جواب دین, او چپ. اللہ دا قرآن فرماتا ہے فراغ علیہم بالیمین. تفسیریں چاہتا ہے کہ آپ نے کلاڑا اپنے کندھے تے رکھیا سی, او کلاڑا پکڑیا تے آپ نے سجے ہاتھ دے نال ضرب ماری ایک بت نوں. فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. سارے بتانوں آپ نے پاش پاش کر دیتا, ٹکڑے ٹکڑے کر دیتا. کسے دا نک کٹ دیتا, کسے دے کان, کسے دے بول, کسے دے گردن, کسے دے ہاتھ, کسے دے پیر. وہ سارے توڑ پھوڑ کے ٹکڑے ٹکڑے پاش پاش ریزہ ریزہ کر کے آپ نے وڈے نو چھوڑ دیتا. یہ ان تفسیری گل ہے کہ آپ نے او کلاڑی یا کلہاڑا او دے کندھے دوتے رکھ دیتا. تے آپ نے اے ذہن رکھیا کہ شاید لعلہم الیہ یرجعون, او واپس مڑن تے اینو آ کے پوچھن بھی اے بت اے تیرے کندھے دوتے جو کلاڑا پہ ہے تے بول انہاں نال کون کیتا ہے تے کس ویلے کیتا ہے, کیویں کیتا ہے, اے ساری سانو سچویشن دس, ڈیٹیل دس. ہونو جدو آئے فَأَقْبِلُوا إِلَيْهِ يَعْزِفُونَ. کسے بندے جا کے دسیا بھی بت خانے جننے بت نے سارے تباہ نے, ایک بچے ہے بس, باقی سب ٹوٹ گئے. آ کے اکھن لگے من فعل ھذا بآلہتنا, اے ساڑے بتاں نال کون کیتا ہے کم, اے جننے بھی ساڑے بتاں دی توہین کیتی ہے, انہو لمن الظالمین, وہ بڑا خسارہ اٹھان والا ہے, انہاں سی بہت نقصان پہنچاواں گے. کچھ بندے بولے آکھن لگے سمینا فتن یذکرہم یقال لہو ابراہیم. ایک نوجوان ہے, انہوں ابراہیم آکھیا جاندہ ہے. او دے منہ دے وچوں اسی بتاں دی تنکیر تنکیس توہین سن دے رہی نیا. یقیناً ایک کام او سے کیتا ہے. لوکاں کہ بھی پھڑ کے لے انہوں لوکاں دے سامنے جزا و سزا دیتی جائے. چنانچہ اللہ دا قرآن فرماتا ہے او آئے ابراہیم علیہ السلام نو لے کے تے آکھن لگے انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم, اے ابراہیم اے کام ساڑے بتاں نال کیوں کیتا ہے؟
ہن ابراہیم علیہ السلام دے سمجھان دا انداز ویکھیا جے زاویہ ویکھنا آپ نے فرمایا بل فعلہ کبیرہم ھذا اجی دے موڈے دے کوڑا پیا ہے انہاں دا جڑا سردار بوتے نا وڈا ایسے کیتا ہوئے گا یہ نہیں کم کیتا ہوئے گا فَسَأَلُوهُمْ إِن كُنْتُمْ يَنْتِقُونَ جے تواڈے نال گل بات کر سکدا ہے تسی یہ دے نال گل بات چیت کر سکتے ہو تے اینو پوچھ لو ہن آؤ میرے ال ویکھیا جے اج میں انج کر کے بویدا نہیں اج میں پاور ہی بیٹھے نے این جو بیٹھے سن ٹیکا لگا کے تے آکھن لگے ابراہیم گل سن ثم نکسوا علی رؤوسہم انہاں گوڑیاں دے سر دے کے نا تے اپنے آپ نال آپ ہی آکھن پہ اس گل نال اسی انہاں دی پوجا نہ ہی کردے اس گل نال اسی انہاں دی پوجا نہ ہی کردے بھی جڑے بول ہی نہیں سکدے او تسی تے بول سکدے ہو نا سبحان اللہ آکھن لگے اس گل نال اسی اے دی پوجا نہ کردے اسی انہاں دی عبادت نہ کردے ثم نکسوا علی رؤوسہم اپنے سر اپنی لتاں وچ دے دینے اپنے گوڈیاں وچ دے دینے آکھن لگے ابراہیم لقد علمت ما هؤلاء ينطقون ابراہیم تو چنگا بھلا جاننا بھی ہے بھئی یہ بول نہیں سکتے تھے موڑا نہ بھی ہے انہوں پوچھو ابراہیم تو چنگا بھلا جاننا بھی ہے تے پھر سانو آنا بھی ہے دیکھلو جاگے پوچھو ابراہیم علیہ السلام نے فرمایا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون الله افلا تاكلون آپ نے فرمایا تواڈے تے وی لعنت تواڈے بتاں دے اوتے وی لعنت جڑے نہ تانوں نفع دے سکدے نے نہ تانوں نقصان دے سکدے نے تسی انہاں دی پوجا پہ کر دیا او تانوں عقل کوئی نہیں ذرا عقل تو کم لو تسی انہاں دی عبادت کر دے جڑا نہ سندا نہ ویکھدے نے نہ کسے نال کلام کردے نے آکھن لگے ابراہیم تو ساڈے نال بڑا برا کیتا ہے ہن اسی یہ گل نمرود تک لے کے جاواں گے اللہ دے خلیل نے فرمایا جتھے لے کے جانا چاہتے ہو لے کے چلے جاؤ آکھن لگے ابراہیم تینوں نمرود بہت عظیم سزا دے گا ابراہیم علیہ السلام نے فرمایا جنی مرضی عظیم سزا دے لوے لیکن مینوں انہاں چیزاں دی پرواہ نہیں میں انہاں چیزاں تو ڈرن والا نہیں ایتھی گل نو ختم کریے ٹائم آگا نکل جائے گا ابراہیم علیہ السلام نے فرمایا جتھے میں تسی قید کرنا ہے قید کر لو جتھے میں تسی جو سزا دینی ہے دے لو لیکن یاد رکھو میں کلمۃ الحق نو بلند کردہ رواں گا